ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آوے. سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت وچ جتنے مومن ذکر پاک کی ٹرو مالک تر ٹرو قبول فرما لے. میرے بھائی اندر صافی ماتم بچھایا مالک اپنی بارگاہ وچ قبول فرما لے. مالک چاچے ہون دے درجات بلند فرما لے. جتنے مومن ایک حجات رکھ دین مالک پورے فرما لے. جتنے مومن بے رزقین مالک حق حلال دا رزق عطا فرما لے. جتنے مومن بھین تے بھرا دی نگری واسطے سکھ دین مالک اسے سال بھین تے بھرا دی نگری. اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دے وے جتنے تک 14 راضی نہ ہو. اے لنگر نیازاں امام حسین دی اداداری امام حسین دے غم وچ رونا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اے سبیلاں اللہ تج نسلیں چویں جاری رکھے. وطن والے ہکا سلوات پڑھو تے پڑھو اویں جویں ساڈے وطن دی دھرتی تے عطا. اس مقام تے اس نگری چ اس دھرتی تے میں پہلی دفعہ حاضر نہیں تھی تے نہ میں باہر تو آیا. میرا گھر ہے وطن ہے تواڈے جمے ہیں تواڈے چ پلے ہیں. اگر میں باہر تو آیا ہوں جڑی تسا سلوات پڑھی ہے شاید میں مطمئن تھی ونیا. وطن والے میں عرض کیتی ہے ہکا سلوات پڑھو تے پڑھو اویں جویں اللہ سارے وطن دی دھرتی تے عطا کیتی. اجازت ہے صحیح مہمان ذاکر میرے بعد ممبر تے موجود ہیں بھائی غلام عباس رتن صاحب اکبر دے بابا دے گلیاں ٹر دے بازاریں ٹر دے چوکاں وچ کھڑ دے سارے دوستاں دے سامنے بانے سارے دشمناں دے سامنے بانے. اے 2-4-17 اج دی مجلس وچ میں ضروری سمجھدا ہوں. لفظ دشمن آوے کچھ بندے پریشان تھی ویندن اکبر دبا بادے دشمن دی وجہ تو کدی پریشان نہ تھی. دشمن دی وجہ تو کدی پریشان نہیں ہونا. 50 سال دی زندگی 100 سال دی زندگی انجام ماؤ. ایک دی مر وننے ہر چیز تے سٹ وننی ہے. دشمن دی وجہ تو کدی بھی پریشان نہیں ہونا. زندگی دے وچ لکھاں پریشانیاں سیدادا کیڑی کیڑی پریشانی با جی اس زندگی دے سفر دے وچ کسے کنو رزق ہے اولاد کوئی نہیں اولاد ہے رزق کوئی نہیں کہیں کنو رزق ہی ہے اولاد ہی ہے کہیں کنو ہیک ٹائم دے کھاون دا کوئی نہیں کہیں دا دسترخان بھرا پائے تے ڈاکٹر آ دے تے ہیک نہیں کھاونی. یہ 50 سال زندگی 100 سال دی زندگی چ انجام موت بھاویں دشمن تو ڈرو تے بھاویں نہ ڈرو جیڑی لکھی ہے آمنی اویں بھی ہے. تے اکبر دبا بادے دشمن دی وجہ تو پریشان نہیں تھی منا. ویرون میں 70 آکھنا چاہنا اے وطن اے گھر اے قبر اے حسین تے میرا ہاتھ اے آج دی مجلس میں سوچا کوئی نہیں جو 70 پڑھ سا لیکن گھر اے مجبوری اے 70 پڑھنی میں ضروری سمجھ دام. ایک بندہ مولا علی دے سامنے بیٹھے تیادہ بیٹھے مولا میری اتنی مٹھی زبان ہے میری اتنی مٹھی زبان ہے میری اتنی مٹھی زبان ہے میرا دشمن کوئی نہیں. مولا فرمائے دے تو منافق ہے مولا فرمیندے زندگی کرے کہیں کو سچ آکھا ہووی تے کوئی طرح دشمن ہو تو جو ہر کہندی ہاں چ ہاں ملے رانے وا سارے تیرے سجانے
توجہ ہے بابا زندہ باد سید دادا زندہ باد اللہ تو کربلا گھن ونے آمین اگلے مہینے کربلا ونجو 14 دے زوار بنو وطن والے ایک گل ذہن وچ رکھا ہے کربلا بندہ پیسے نال نہیں ویندا کربلا بندہ نیت نال ویندا کربلا واسطے پیسے تلاش نہ کریں کربلا واسطے تڑپ تلاش کر تیرے دل وچ تڑپ ہوے پیسے تلاش نہ کریں کربلا واسطے میرا وطن ہے میرا گھر ہے اج مجمع دے تے میں نہ تو واقف ہاں میں اپنے گھر دے وچ کھڑ کے اونچی آواز نال کھڑا دا اس مقام تے اس نگری وچ میں او لوگ دکھا سکنا جنہاں دی دولت دا حساب ہی کوئی نہیں تے ایک دفعہ کربلا نہیں گئے میں اپنے وطن دی دھرتی تے 500 دا مزدور دکھے نا جڑا کئی واری کربلا گیا اکبر دا بابا دے جڑن زوار نیت کریندے میں کربلا وننے بس اون نیت کیتی ہے میں کربلا وننے اکبر دا بابا دے میں روزانہ زوار دا راہ دے دا اکبر دا بابا دے جڑا زوار میرے کنو پہنچ ونجے جتنے دی راہے او میرا مہمان ہے میں حسین نو دا میزبان ہاں گل مکی نہیں وطن والے او گل ایسی سناون لگا اگر میری سین کو منظور ہے مصلی تے یاد آسی تیری دھا نکل ویسی اکبر دا بابا دے جتنے دی زوار میرے کو راہے کربلا شہر دے اندر آوے جا کربلا شہر تو باہر آوے اکبر دا بابا دے جن رات ڈھل دیئے میں حسین ہر زوار دے کمرے چوان کے دے دا کتے میرے پتر دے شہر چے بکھا تا نہیں ستا کتے میرے اکبر دے شہر چے کو تکلیف جنو کرم بابا واسطے نہ دونا کرم کتے ہی میرے اکبر دے شہر چے کو تکلیف تا نہیں آئی سیداں وطن گھر اے قبر حسین نے تیرے سامنے سجدہ کیتم سلام کیتم چاچے جات دے مالک درجات بلند کرے 15 دفعہ میں زوارا میری زندگی تقریباً 5 زیارتیں ہیں جڑیاں اونٹ تو علاوہ ہیں 10 زیارتیں میری ایسے ہیں جڑیاں اسا اکٹھے سفر کیتے انہاں اپنی زندگی دے وچ میں کو حکم کیتا ہی میں اس مجلس تے انہاں دا حکم دی تعمیل نم کر سنگا این سال ہو رہی ہے نا انہاں حکم کیتا ہے جو سا کو حسین دے سونے بچڑے دی براز سنا نوکر بابا نوکر وطن گھر ہت بدکھن توڑ تک دیوار تک جت جت بیٹھے ہو ہت بن کے سوال کردا میں کو پورا پنڈال جواب دے وے جیڑی کربلا دے وچ حسین زوار دی تکلیف برداشت نہیں کر سکدا اللہ جانے پتر دی برچھی کیویں برداشت کرے اللہ تواری حیاتی کرے حسین بادشاہ دا اکبر اس دنیا تے بابا جی ہن بہ ونجو میں مصائب تے پڑھ دا بہ ونجو اس بات کرے رہن دے حسین بادشاہ دا اکبر اس دنیا تے آیا بھائی غلام بابا ناراض نہ ہو سو بس میں پھپیاں پالیا برکیں جو کہیں بد نظر دی نظر نہ لگے حسین بادشاہ فرمیندے عالیہ بھینے ہے میرے نانے دی شبی
شبید لوگ زیارت کردن میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کیویں کرسی میرا آلے پاس دیکھیا دی گھبراؤ نہیں عبادت دری ہے جمعہ دا جمعہ دری میرا اکبر موت برکے ٹیسی لوگ محمد دی سبی سمجھ کے میرے پتر دی زیارت کرسی وطن آلے اوڈا محرم کربلا دے میدان شہزاد اکبر اگر منہ تو برکٹ ہیں تو جمعہ ددی ہے گل چلی مدینے شہر دوجا محمد اس دنیا تے آ گئے میرے وطن دے شریف ازادارو گل چل دی چل دی چل دی چل دی جہائے کرو تو گل پہنچی حلب شہر حلب دے تاجر تاریخ آلے اندھا نا لکھ دن زید اندھا پتر کوئی نہیں اندھی حکت دیئے اندھی دھی دی عمر لکھ دن 3 سال اندھا نا لکھ دن ختیجہ زید روایت کریں دے جڈان دی میری دی اس دنیا تے آئی میری دی 2 کم کر دی آئی ایک اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم میری دی تنہائی چھ بہ کے بوں رون دی وطن لے او بندے کنو دولہ زیادہ ہوئے تا دنیاوی شوق بندے بلند رکھ دن چکے اے حلب دے موڑا تاج رہی ایکو حلب جب اتنا تاجر ہے کتنا حلب آد شہر اندھا مقروض ہے ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں این زید کو ہی چیز نال محبت ہے کیڑی چیز نال محبت ہے کہیں بندے دا چہرہ ویکھیا اگر ایک بندہ پسند آوانیا اس بندے دی تصویر بنے دا گل پہنچی زید تک تاریخ لکھ دن 308 مال و دولت لڑ کے زہد مدینے پہنچا اکبر دی زیارت کرن واسطے جیڑی مدینے ہیں انہیں جمعہ دری آئی شہزاد اکبر منہ تو برکے ٹائمن لوگ ویرونی میں قطارہ بنا کے حسین نے بچڑے دی زیارت کر دے رہے ہیں زہد تور تور اکبر دے منہ دے رہے ہیں زیارت کرن دے بعد نوکرن سے زیارت کرن دے بعد زید شہزاد اکبر دی سفید کپڑے تے تصویر بنائی ایمیں دوئے ہاتھ تصویر دے ہوتے رکھیں نس ہوتا ہے جیتا حسین بادشاہ بیٹھے ہیں ایمیں قدمہ تے ہاتھ رکھے دھیمے دھیمے لے جنال کھڑا دے مولا ٹورا حلہ بچوان پہنچا مدینہ ہاں مولا ہیک حسرت میری پوری ہو گئی ہیک حسرت میری بقائی حسین بادشاہ فرمائے دے کیڑی حسرت پوری ہو گئی آدھے مولا ویکھو میں تورے پتر دی تصویر بڑھائی حسین بادشاہ فرمائے دے ٹورا حلہ بچوئے پہنچا مدینے ہیں زیارت کر کے دی گئی تصویر بڑھاؤن دا کوئی مقصد آدھے مولا تری محمدی کے سمیں جنہ دا تورا اکبر اس دنیا تے آئے تے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ بچے مستوراں امیر سب تو زیادہ غریب چاندن جو سا حسین نے بچڑے دی زیارت کروں مولا جڑے اتھو دے امیر لوگ ان او خرچ کر کے تیرے پتر دی زیارت کرنا دے پہن جڑے اتھو دے غریب لوگ انہیں ہو نہیں سکتے جڑے مومن جڑ تک ہائے نہیں کر سنگا آدھے مولا تیرے پتر دی تصویر کی دیوے نا اے لیسا حل آپ دے میں چاہو کسی جوانی ہو جوانی
کے تارے پتر دی زیارت کرسن تارے دکھے پاس علی ماں میرے حق دعا کرسن مولا ہی کسرت میری پوری ہو گئی ہی کسرت میری بقایا مولا کہیں تاریخ اچھنی ملدا تو ہارے دروازے تے کوئی سوال آیا ہوئے اوکو منگن در آیا ہوئے پم بھی کر آئے ہو تے خالی وال گیا ہوئے آدھے مولا میں پند لمبا کیتے میرے دل دی حسرتے میرے دل دی خیشے لاہور دی ملکہ طاقت نے میں جرت نے میں لجپال پیو دی لجپال دیئے میری سین اپنی عظمت دا واسطہ ہی ان لفظ اتنا اثر عطا کریں میں اپنے وطن دی دھرتی تے اتنے درد نال سمجھا ماں جو ہر ازادار دے موہ چو میں ہائے دی آواز سن گینا سیدادہ اکھاں کی دن من ہاتھ پہن دے کم دن کم دے ہاتھ قدمہ تے رکھ کے دھیمے دھیمے لے جنال بیٹھا دے مولا میرا پتر کوئی نہیں میری حقہ دھیئے مولا جن راز نتھی میں تا اون دھی درشتہ میں تیرے اکبر نال کرنا ہوں یہ عطا ہے اے میرے وطن دی دھرتی دے بابا جی عطا ہے کوئی مکھری بہن کے بیان رشتے دا نام ہے نوکر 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 جوانی ہوئی رشتے دا نام ہے میں کو تواری لڑ دی ہائن دی قسم میروں نے نمات میں دے ہاتھ دی قسم عباس تے علم دی قسم اتھے ایک ڈکھی گل کر دائی میرا بابا درجات بلندوں نے اگر آنکھو تو اس انداز اج میں ایک ڈکھی گل کرنا چاہنا رشتے دا نام ہے اکبر دے بابے تو کرسی چھٹیے دویا سر تے رکھ کے کربلا والے پاسے منہ کر کے آکے ہائے او میرا جوان بچڑا ہائے او میرا سونا بچڑا نوکر سے نوکر اتنی اچھی ہائے کی تھی اکبر دے بابے جتنے بھی زیارتی ہیں نبی رون مولا تیرے بابے دے درجات بلند کرے جتنے بھی زیارتی ہیں انہوں نے وینڈ بلند تھی گئے او بھی رون لگے یہ پریشان تھی گیا پہلے اندھی ہاتھ پہ کم دے روایت دن مل دے اندھا ہون مکمل جسم کم دے ایک گھبرا گئے پریشان تھی گئے انہیں ہاتھ من گئے قدمت ہاتھ رکھ کے ہاتھ من گئے مولا معافی منگنا مولا نہ رو گنا مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا مولا میں تو رون برداشت نہیں کر سکتا مولا اتنا میں بھی جاننا نوکران تے سرداران دے رشتیان دے جوڑ نہیں ہووے شیعہ تے ہائے نہ کرے حسین فرمین دے زید رننا ہی میں جانتو نا حسین ہو کے وعدہ پیا کرنا اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دینا اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دینال آدھے مولا کیڑا ریو سی او کیڑی خوش گھڑی ہو سی او کیڑا ٹائم ہو سی جنا اکبر دی برات میرے گھر آسی وطن آلیو میں توارے تڑم پڑھن لگا جنا میں کو پڑھن دا نہیں آنڈا اے صرف توارے ہیں دعا میں آج جان دیو بابا جی اگر تُسا نہیں جان دے تو کون جان دے میں جان بابا جی میری زندگی تھی وچ میری ان دو مجبوری ہیں میری پہلی مجبوری اس پاک ممبر تھے میں سید آدھی اندھا نہ کرے ہی نہیں چاہے جت ہی پڑے پاکستان دے کسے کونج پڑے میں کدھی سید آدھی اندھا نہ چاہے میری دوجی مجبوری اس پاک ممبر تھے میں کرے مومن دی آخ دی زمانت نہیں چاہی آخ دی زمان زاکر نہیں آخ دی زمان پردے دن دری بچی سیدان اتنی زمان اچھے مومن دے دلی چکا بارے حسین اگر حسین دا وعدہ سن کے ازادار دے جگر جو ہائے دی آواز نہ نکلے نا تا شام علی بی بی کنو بہ کے پنہ کیوں ہے آدھے مولا کیڑا دی ہو سی جنہ اکبر دی بارات میرے گھر آسی سید تھڑا سا بھر کے آدھے اکیٹ ہجری تکو حسین دے لی اکبر دا واسطے
وطن علی حسین دا وعدہ سنا ہے رون تیرے مقدر دی بات ہے سیدہ دے 61 ہجری جمعہ دری 17 ربیع الاول پہلا ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں پوچھنے نے حسین حسین او قدر نال وعدہ کردا 17 دے پہلے ٹائم میرا اکبر جیندا ہویا تاں تیرے شہر اسی میرا پتر سان دے ہویا تاں تیرے شہر او بندہ امیر حاج ہے نے کی تیرا این رون دے میرا وطن دی دھرتی کہیں بد نظر دی نظر نہ لگنے میرے وطن آلیو ختم ترائی دی اندو بعد مدینہ سارے سیدہ کو ملا آخر دے امام سجاد ملن لگے سیدہ دے چاچا میں تے کچھ نہیں ملنا میں تے کو مدینہ شہر دے بہر مل سکتا مدینہ شہر دے بہروان کے میرے امام قدم رکن کتو کن زید روایت کریں دے میں ڈٹھے میرے امام سر تو امام علیہ زیدہ دے تنہائی آئی میں سوچن لگیا آدھے امام دے بارے سوچیں دا کھنم میں ڈٹھے اوہ اماما میرے امام کھولنا شروع کی تے آدھے کھولن دے بارے سوچیں دا کھنم میں ڈٹھے میرے امام اپنے نوے ہاتھ بننے شروع کی تے آدھے ہتھان دے بارے سوچیں دا کھنم میرے امام کمر جھکاونے شروع کی تے جیڑا مومن اجن تک ہے نہیں کر سنگا آدھے کمر دے بارے سوچیں دا کھنا ہم دویں آتھ متھے تیرا کیا دا کھڑے چاچا میں سلام کریں دا میرا لہجہ پکا آگے نو وار سلام نو وار جواب اپنے انگلی تے گھڑو بقایا ترائے چار لفظ حکمین عزت علی ویرانو ممبر لے ماں وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے سا پانچ دی اندر سفر ہوئے نا میں غلام باس میں اندر آنا پانچ دی اندر نہ ہوئے تے پانچ گھنٹ اندر ہوئے بندہ سفرو گھر والے نا گھر دے جتنے رشتے موجود ہوئے اگر بندہ خوش ہوئے تائیں پورے گھر کو پتہ چل اللہ نہ کرے بندہ پریشان ہوئے تائیں پورے گھر کو پتہ چل رہے یہ پہلا قدم گھر دے اندر رکھے اندی بیوی اگھا بات کیا دی آج تا بڑا خوش نظر آنے لگتا ہی میں تجارت جبوں ڈھیر نفع دی ہے زہدہ دے قیامت تا کتھو بڑا نفع نہیں رہی رہنا حیران ہو کیا دی او کی میں آدھے مدینہ علیہ سید جان دی آدھے میں کیوں نہ جان دی ترائے سال میں علی دی اندھی اندھی نوکری کی ترائے سال میں امام سجاد دی نہ لینہ صاحب کی تیا آدھے اچھا تو اون گھر دی کنیزیں اترے کیا دی شکر اندھی ذاتا میں اسے گھر دی کنیز آدھے اچھا اون گھر دی کنیزیں نا اپنی خوشی تے کنٹرول کر آج تے گبوں وڈی مبارک دے منا چاہنا میں اپنی دھی درشتہ حسین دے اکبر نہ ہوتا ہے وطن آلے ہو تواری کشامت پیا کریں دا ہوں تو مولا اگلا سا نہ گھنن دے اے غازی دا علم گوائے میرا وطن ہے میرا گھر ہے پورے پاکستان چے گل مشہور ہے جو کچھی دے لوگ سیدات دا احترام کر دے جیڑے سیدات دا احترام کر دے ہو یہ 70 تے میں کو پتہ لگ ویسی میرے وطن دی دھرتی تے کتنا قدر ہے سیدات دا زہدہ دے میری غربت تو چاہ کے میرے بخت تک تیں جو منگے میں تے کو دیتے آج پہلی بار میں منگنا میں کو خالی نہ بلاویں زہد عورت دی آج میں بہت خوش ہاں تو سا جو منگ سو میں دے ساں زہد دے منگ دا یو کو جاں آج دے بعد میرے اور اپنے رشتہ داراں کو منع کر دے ساری دھی دے متھے کوئی نہ لگے اگے ساری دھی ہونے مدینہ آجا سیدہ دی امانت میں نہ چاہدہ جڑی بطول دنو ہوئے تے سارے رشتہ دار آج
جی دیکھو جی تشیعہ ہولڈ ہوئے شیعہ زیادہ ہوئے نو تھا مین چوکاں تے علم نصب کیتے میں دران دے اے حلب دے بہت تاجر رہی اے حلب دے مین چوکی شہزادے دی تصویر لئی اے تک سونا جی حجرہ منویس ان دے چار دروازے رکھے نس اتے چار نوکر کھڑے نس آخر ستر تے مین شروع سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ایک دی نہیں بابا جی روزانہ شام دے ٹائم اے جلوس دی حالت چاہے نا جتے شہزادے دی تصویر لگی ہوئی بچے آپ کے اپنے حصے دے چراغ جلا میں نا تاریخ والے بچے دا نام لکھ دین عبداللہ بھی ہم بچوں کو بڑی محبت ہے لیکن عبداللہ کو کوئی وکھری محبت ہے ان دی محبت دی وجہ تو ان دے کن دعا منگا میں نا بھائی بچے آمین آکھے نا وطن والے لفظ لفظ دی قدر کیتی نے ان لفظ دی قدر ضرور کرائے عبداللہ کیڑی دعا منگے ویرون تصویر والے پاسے دیکھ کے آکھے میرا اللہ تے کو واسطے حسین دی ماں دے خالی ولن دا سکو اتنے تک موت نہ دیویں جتنے تک برے دی برات اکھی نال نہ رہتا سیداں اے حق بدی کھنا 15 دفعہ دا دوارا 5 دفعہ دا نجف تو کربلا دا پیدل زوارا وطن گھر جتنا ٹائم تھی گئے پردے میں کسے عزادار دی منت نہیں کیتی تے کو شہزادے دی اوکھے لہن دا واسطے میں نہیں جانن دا اتنے وڈے عزادار میرے سامنے جمع ہو 14 جانن پہلے وین تے رون نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن میروں نے انہوں اتنے انتظار انہوں اکبر دے بابے تے لٹ پائے گئے لٹ بڑا لٹ بڑا 28 رجب اکبر دی برات مدینے ٹری میں زیادہ سیدہ میں پڑھدا رہنا براتیاں دا اتنا رش ودے اکبر سکی بھین وا دلایا تیری محمل جا وطن آلے ہو سیدان دھول جا کے دعا کے مرنا دعا مگی کرو پھرا پردیس کیا میں لاؤے بھین بھرا تنوڑا ملے تھے اکھر بھین دے ماما دے نام نے بھین ماما تنہ کیا دے تو اڑا بھین لتی میری آج اکھر ماما تنہ کے لڑی بھین جدی جدی جد تو بھین لڑی بڑے حوصلے نال باہر اکبر دی برات مدینے تھوڑی مکے پہنچی عرض ہے جو اکبر دی برات مکے تھوڑی دو محرم نو کربلا پہنچی میں سیدہ میرا وطن ہے میرا گھر ہے وطن والے ہو میں تو نے میرا تو آ کے ماں تو سب ساتھ میں سن لے میں پڑا نا جی پہلا ادب دی دھرتی ہے جے ادب دی قدر کرے دا میں نے پڑھ دلا نا سیدہ دا چھیری دی دیگر تو براتی دا اتنا راس رجے کانی پانی پیدے تو ہے نگا سکا تے حضرت نامے حسین آبی حالیہ پھیڑا گے
محبت نالے چلو ماتم اور امین پڑھ جاؤ
Thank you.